السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہیں تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج یہ عرض کرنے ہاں جڑا کہ صبح درس وچ ایک گل بھی گزری کہ قیامت والے دن اللہ تعالیٰ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی 3 جگہ تے خصوصی شفاعت ہوے گی، لیکن عمومی شفاعت نبی کریم علیہ السلام ہر جگہ تے فرمان گے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو عرض کیتا حضور میں تھانوں کس جگہ تے تلاش کرا، آپ نے فرمایا میدان محشر وچ جس جگہ تے اعمال تول رہے ہون اوتھے، یا آپ نے فرمایا پل صراط تے، یا آپ علیہ السلام نے فرمایا حوض تے۔ تو آپ نے فرمایا 3 جگہ تے میں جلوہ گر ہواں گا، یعنی ایتھے 3 جگہ تے حضور علیہ السلام دی خصوصی شفاعت ہوے گی اور عمومی شفاعت نبی کریم علیہ السلام ہر جگہ تے فرمان گے، اپنے ہر امتی دی فرمان گے۔ تو نبی کریم علیہ السلام دے غلاموں، اللہ تعالیٰ مینوں اور تہانوں سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔